من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه وما تأخر۔ من صام رمضان، جڑے بندے نے ماہ رمضان دے روزے رکھے تے کیویں رکھے، ایمانن و احتسابن، ایمان نال تے احتساب نال، شوق ذوق نال، ایمان دے جذبے نال، ایمان دی سچائی نال، تے اجر تے ثواب دی امید نال، اس نو اجر ثواب دی امید ہوئی، تے اجر ثواب دی امید اسے بندے نو دی جس نو آخرت دے اتے کامل یقین ہوندا ہے، قیامت دے اتے کامل یقین ہوندا ہے، جزا سزا دے اتے کامل یقین ہوندا ہے۔ جڑے بندے نو آخرت دے اتے کامل یقین ہے، اس بندے نو اے بھی یقین ہے جو میرے اس عمل دا بدلہ اللہ نے مینوں آخرت دے اندر عطا کرنا ہے۔ اس واسطے نبی سونے نے فرمایا من صام رمضان ایمانا و احتسابا، جڑے بندے نے یقین نال تے اجر ثواب دی امید نال روزہ رکھیا، غفر له ما تقدم من ذنبی، اللہ اس دے پہلے سارے گناہ معاف کر دے سی۔ بہت بڑا ہے نا، غفر له ما تقدم من ذنبہ، اللہ دے پہلے سارے گناہ معاف کر دیندا ہے۔ دوستو گناہ دی معافی ہو جانا یہ بہت بڑی خوشی دا ذریعہ ہے، بہت بڑی خوشی دا باعث ہے۔ جو بندہ اللہ دے ہاں مجرم بنا ودا ہوئے، اللہ دے ہاں بندہ نافرمان لکھیا ودا ہوئے، تے بندہ اگر اس ماہ رمضان دے اندر روزے چا رکھے تنا فرمان دا لفظ مٹا کے تے اللہ فرمان بردار بندہ لکھا چھوڑے۔ اللہ پاک حکم کرے فرشتیاں نو پہلے تنا فرمان لکھے آئی میرے کاغذاں دے اندر، مگر اس نے میرے ماہ رمضان دی عزت تے قدر کیتی، روزے رکھے رات نو قیام کیتا، ہن اے نافرمانی دی لسٹ چوں نکل کے تے فرمان برداراں دی لسٹ دے اندر آ گئے۔